عشق عشق اندر بڑا فرق ہوندا، کسے نوں بت دا، کسے نوں اگ دا عشق۔ ٹھگی کردیاں ٹھگے نیں آپ جاندے، جدوں ٹھگاں نوں آن کے ٹھگدا عشق۔ توجہ ہے تے محبت نال بولیا جے سبحان اللہ۔ اک واری فیر گج وج کے بولیا جے سبحان اللہ۔ میں دعا کرنا، یا اللہ، تیرے گھر چ بہہ کے دعا کرنے، مولا جیہڑا ہتھ اچے کرے اوہدے مقدر اچے فرما۔ محبت نال بولیا جے سبحان اللہ۔ یا اللہ، جیہڑا تیرے ناں تے ہتھ بلند کرے، میرے مالک اوہنوں سجدے دی توفیق عطا فرما۔ میرے مالک، کوئی بے رزقا بیٹھا، اوہنوں رزق عطا فرما۔ میرے مالک، جو بے اولادا بیٹھا ہے، جو بے اولاد بیٹھا ہے، نرینہ اولاد عطا فرما۔ عرض کر رہیا، عشق عشق اندر بڑا فرق ہوندا، کسے نوں بت دا، کسے نوں اگ دا عشق۔ ٹھگی کردیاں ٹھگے نیں آپ جاندے، جدوں ٹھگاں نوں آن کے ٹھگدا عشق۔ عشق عشق اندر بڑا فرق ہوندا، کسے نوں بت دا، کسے نوں اگ دا عشق۔ ٹھگی کردیاں ٹھگے نیں آپ جاندے، جدوں ٹھگاں نوں آن کے ٹھگدا عشق۔ ایہناں پگاں نوں پیراں چ رول دیندا، جدوں لگے سرداری تے پگ دا عشق۔ اوہدا سینہ مدینہ بن جاندا، جنوں میرے حضور دا لگدا عشق۔ اوہدا سینہ مدینہ بن جاندا، کیونکہ کر ترس طبیبا آ چھیتی، اقرار ختم نہ ہو جائے۔ علامہ صاحب پشت پناہی فرمائیے گا، داد سے نوازیے گا۔ کر ترس طبیبا آ چھیتی، اقرار ختم نہ ہو جائے، اور دل دی حسرتاں دل وچ لے تے بیمار ختم نہ ہو جائے۔ اور یا رسول اللہ، میرا روپ وی نہیں، میرا رنگ وی نہیں، تے مینوں یار بناؤن دا ڈھنگ وی نہیں، میرا جامی ورگا عشق وی نہیں، میری رومی ورگی ٹور وی نہیں، پر قسم خدا دی کھانا واں، تہاڈے جیہا کوئی ہور وی نہیں۔ بہت شکریہ جناب۔ پر قسم خدا دی کھانا واں، تہاڈے جیہا کوئی ہور وی نہیں۔ اور کوٹ مٹھن کا لاڑا تڑپ کر ادب سے قلم اٹھایا اور لکھا کہ اکھیاں لڑیاں تے زور ٹھکانے لڑیاں، تے جدوں دیاں اکھیاں لڑیاں، چھوڑ گئیاں سب آڑیاں۔ انہاں اکھیاں دا نہ توں مان کریں، ایتھے رہ گئیاں بڑیاں بڑیاں۔ خواجہ غلام فریدا او کاہدیاں اکھیاں، جیہڑیاں لڑیاں تے توڑ نہیں چڑھیاں۔ خواجہ غلام فریدا او کاہدیاں اکھیاں، جیہڑیاں لڑیاں تے توڑ نہیں چڑھیاں۔ کیونکہ این عشق جنہاں نوں لگ جاندا، سین سک جاندے وانگ کانیاں دے، کجھ سک جاندے، کجھ مک جاندے، کجھ مار دیندے روگ طعنیاں دے۔ تے جدوں عشق ودھان دی سٹ وجے، عقلاں بھل جاندے خاندانیاں دے۔ محمد بوٹیا، قیدی عشق دے نہیں چھٹدے، قیدی چھٹ جاون جیل خانیاں دے۔ محمد بوٹیا، قیدی عشق دے نہیں چھٹدے، قیدی چھٹ جاون جیل خانیاں دے۔ تن میرا جے کنگھی ہووے تے میں زلف ماہی دی واہواں۔ جیہڑا جیہڑا طلب لے کے بیٹھا، ذرا محبت نال ہتھ چک کے بولیا جے سبحان اللہ۔ نہیں، انج نہیں، سینے دا ٹل لا کے بول سبحان اللہ۔ جیہڑا میرے آقا دی آمد دا طلبگار بیٹھا ہے، محبت نال ہتھ چک کے بولے سبحان اللہ۔ اک واری فیر سینے دا ٹل لا کے بول سبحان اللہ۔ مینوں پتہ لگ جاوے حسینی ماواں دے حسینی پتر بیٹھے نیں، مینوں پتہ لگ جاوے سنی ماواں دے سنی پتر بیٹھے نیں۔ ہاتھ اٹھا کے محبت کے ساتھ، محبت کے ساتھ بول سبحان اللہ۔ میں عرض کر رہا ہوں، اے تن میرا جے کنگھی ہووے تے میں زلف ماہی دی واہواں، تے پوش میرے دی بن جائے جتی، اے پوش میرے دی بن جائے جتی، تے میں پیریں سجن دے آواں۔ جے میرے دکھ وچ سوہنا راضی، میں سکھ نوں چلھے ڈاہواں۔ خواجہ غلام فریدا جے مل جائے سوہنا، تے میں رو رو حال سناواں۔ خواجہ غلام فریدا جے مل جائے سوہنا۔ ہاں، خواجہ غلام فریدا جے مل جائے سوہنا۔ اور کون سوہنا؟ کندا سوہنا؟ اعظم چشتی تڑپ کے لکھیا کہ توں میرا محبوب نہیں ڈٹھا، جنوں ویکھ کے چن شرماوے تے بجلی ڈردی لشک نہ مارے، متاں بے ادبی ہو جاوے۔ تے جے جاوے سوہنا سیر چمن دی، سارا گلشن سیس نواوے۔ تے جے پاوے او ہتھ پھلاں وچ، ہتھ پھلاں دی شان ودھاوے۔ صفتاں پاک رسول دیاں دا کون بیان سناوے۔ کیہڑا ایتھے گن گن دسے، جتھے گنتی وی مک جاوے۔ عقل خدا نے اینا دتا، علماں وچ نہ آوے، اور علم خدا نے اینا دتا، عقلاں وچ نہ آوے۔ اعظم، ایڈا سوہنا ماہی سانوں کدھرے نظر نہ آوے۔ اعظم، ایڈا ایڈا سوہنا ماہی سانوں کدھرے نظر نہ آوے۔ اور تاجدار گولڑہ کی روح تڑپی، آپ نے ادب سے قلم اٹھایا اور لکھا کہ مکھ چند بدر شاہ شانی اے۔ اگر ایس جملے تے نہ بولے کہ یقیناً پھر تہاڈے آن دا کوئی فائدہ نہیں۔ میں عرض کر رہا ہوں کہ مکھ چند بدر شاہ شانی اے، متھ چمکدی لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیاں ہن مد بھریاں، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بڑیاں۔ سبحان اللہ، ما اجملک، ما اکملک، ما احسنک۔ کتھے مہر علی، کتھے مہر علی، کتھے مہر علی؟ اے لسٹ ای، توجہ فرمائیں۔ کتھے مہر علی، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں۔ کتھے مہر علی، کتھے مہر علی، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں۔ اور عین عشق جنہاں نوں لگ جاندا، سنگ سک جاندے وانگ کانیاں دے، کجھ سک جاندے، کجھ مک جاندے، کجھ مار دیندے روگ طعنیاں دے۔ تے جدوں عشق ودھان دی سٹ وجے، ملک صاحب توجہ فرمائیے گا، جدوں عشق ودھان دی سٹ وجے، عقلاں بھل جاندے خاندانیاں دے۔ محمد بوٹیا، قیدی عشق دے نہیں چھٹدے، قیدی چھٹ جاون جیل خانیاں دے۔ اور یہ عشق کی انتہا کیا ہوتی ہے کہ عشق پہلے کلی دی تھار لیندا ہے، پھر آپے کوٹھی اسار لیندا ہے۔ حاجی صاحب، آپ کی توجہ چاہتے ہوئے توجہ سے مصرع سنیے گا، میرا جملہ سنیے گا کہ عشق پہلے کلی دی تھار لیندا ہے، پھر آپے کوٹھی اسار لیندا ہے۔ ایہہ پلے بندے دے کجھ نہیں چھڈدا، ایہہ جت دے بدلے وی ہار لیندا ہے۔ ایہہ بناؤندا جھگیاں تے چک ٹہکے، نہ کوٹھی منگدا ہے، نہ کار لیندا ہے۔ ایسا استاد کہ سنگتاں اندر اپنی قسمت سوار لیندا ہے۔ زمانہ آہدا عبداللہ عشق اے، دیوانے آہدے سکھ اللہ عشق اے، جے میتھوں پچھو تے اللہ عشق اے۔ کھاڑا لاوے تے لاوے کھلا، سجن دے اگے نچاوے ملاں۔ نجف دے زخمی دا وین عشق اے، جے غین غیر اے تے عین عشق اے، حسین عشق اے، حسین۔